یہ قیامت والے دن رسول اللہ نے بلا لیا نا کہ نہ سارے نو بلاؤ، یہ 22 کروڑ نو بھی نال بلا لو جڑے میرے نا دے میلاد کر کے تے روٹیاں کھاندے سن دیہڑی راتی، ہم عاشق رسول ہیں، انہاں سارے عاشقاں نو بلاؤ ذرا میرے ساتھ۔ میرے آقا جی پوچھ لیا سارے کول تے معافی کو ہو سکتی؟ رسول اللہ تشریف لے آئے تے جنا سج گئیاں گلیاں بازار تے ظاہر ہے انہوں نے پھر اتنا ہی پڑھنا سی، انہاں کیڑا بدر جانا سی، نہ نات خانہ جانا سی، نہ مولویاں جانا سی، نہ پیراں جانا سی، جانا کسی بھی نہیں سی بدر وچ، اس واسطے گلیاں بازاراں تک ہی رہ، تسی صرف گلیاں بازار ہی سجاندے رہے ہو۔ اگلی گل کنے کرنی سی؟ تواڈے اندر اج خون نہیں کھولیا، کی واقعہ ہو گیا؟ تسی ایویں رسماں نہیں تھے ساڈے نال بیٹھ کے آ کے چلے جاندے ہو۔ کفر تے بہت اگے آ گیا، اس نو روکن دا ہن ایک ہی طریقہ ہے، اتنی غیرت بھی بندے چ نہ ہوے تے بندہ کہے جی میں بھی عاشق رسول ہاں، میں عاشق رسول والے دعوے چھڈو تے کفر دے خلاف این سیسا پلائی ہوئی دیوار بن جاؤ، اپنے آپ نو بدلو، بالکل پوری طرح لبیک دے نال کھڑے ہوو۔ لبیک دا معنی اے وے کہ حضور او بے ایمان جے اس طرح کر رہے ہیں تے حضور اسی پھر کس واسطے ہاں؟ اسی بھی حاضر، ساڈے بچے بھی حاضر، ساڈا مال بھی حاضر، اے معنی ہے لبیک دا۔ باقی اگر کسی نو کسی چیز تے گھمنڈ ہے تے اسی اس تے گھمنڈ تے تھکتے بھی کوئی نہیں، سانو ایک ہی گھمنڈ ہے، ایک گل تے مان ہے کہ ساڈے دلاں وچ حضور دی محبت موجود ہے۔